السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رحمتك أرجو فلا تكلني إلى نفسي طرفة عين واصلح لي شاني كله لا إله إلا أنت. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود
ذالک مثلهم فی التوراۃ ومثلهم فی الانجیل۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات خاص واسطے، بے شمار ان گنت لا تعداد درود و سلام سید الاولین والآخرین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس بابرکات قرآن کریم دا 26واں سپارہ سورہ فتح دی ایک آیت مبارکہ دا کچھ حصہ تلاوت کیتا ہے۔ دعا کرو اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور اس تو بعد تہانوں اور مینوں اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ میں آج دا خطبہ جمعۃ المبارک دے اندر سیرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے حوالے نال گفتگو کرانگا۔ اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ، اے آپ دا نام ہے اور آپ دی کنیت ابو حفص، اور آپ دا لقب ہے فاروق، اور آپ دا خاندان ہے عدی خاندان۔ عدی خاندان دے کول 2 منصب سن۔ عرب دے ملک اندر زمانہ جہلیت اندر 2 منصب سن عدی خاندان دے کول۔ جدوں بھی کوئی قبیلے آپس اندر لڑتے اور انہاں دی جدوں صلح کروائی جاندی، جدوں ثالث مقرر ہوندا تے عدی خاندان دا ثالث مقرر کیتا جاندا۔ اگر کسے نال مذاکرات کرنے ہوندے تے سفیر بن کے حضرت عمر بن خطاب دے خاندان دے لوگ ہی جایا کردے۔ اے 2 منصب سن آپ دے کول۔ تے میں اپنی بات دا آغاز کراں اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبوت دا 6واں سال ہے تے حضرت صفی الرحمان مبارک پوری رحمت اللہ علیہ نے لکھے کم و پیش اجے 39 بندے مسلمان ہوئے سن۔ 39 ایک گھٹ تے 40 بندے مسلمان تے مکے والے انہاں تے بڑا ظلم کردے، بڑیاں زیادتیاں کردے، بڑیاں سزاواں دیندے۔ اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے اللہ پاک دے کولو دعا فرما دیتی۔ غور کرے آجے نبی پاک نے کیڑی دعا فرمائی؟ فرمایا اللہم اعز الاسلام بأحد الرجلین اما ابن حشام و اما عمر بن الخطاب۔ آسمان والے سچیا مالکا، میں تیرا نبی تیرے کولو دعا کر رہا، اللہ 2 بندیاں چوں ایک بندہ مینوں اللہ سونے عطا کر دے، اسلام نو عزت مل جائے گی، اسلام نو بڑیاں لوڑاں پہ گیاں نے۔ اللہ یہ 2 بندے بڑے بڑے چودھری نے مکے دے، یا اللہ جیڑا تینوں پسند ہے، جیڑا اسلام واسطے بہتر کام کر سکتا ہے، اللہ او بندہ مینوں عطا کر دے تے میں قربان جاواں۔ آسمان والے رب نے اگر اپنے دین واسطے پسند کیتا ہے، اگر مومنہ بندیاں واسطے پسند کیتا ہے، اللہ پاک نے حضرت عمر بن خطاب نو پسند فرمایا، اور اللہ پاک قرآن کریم اندر بیان کر دینے ذالک فضل اللہ یؤتیہ من یشاء۔
اے تے اللہ پاک دا فضل ہے، اللہ جندے تے مرضی اپنا فضل کر دے، انہیں کسے کو پوچھنا نہیں، او کسے دا محتاج نہیں، کسے تے اپنا فضل فرما دے۔ اللہ پاک نے حضرت عمر تے اپنا فضل فرمایا اور میرے نبی دی دعا نو اللہ نے قبول فرما لیا۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ، اے میرے نبی پاک دے چاچا جی نے 3 دن پہلے اے مسلمان ہوئے نے تے 3 دن بعد اللہ نے عمر نو اپنے دین واسطے پسند فرما لیا۔ مورخین نے لکھا ہے 27 سال عمر حضرت فاروق اعظم دی، 27 سال عمر تے سونے گبرو جوان نے، قد کاٹ بڑا سونا ہے، شکل و صورت بڑی پیاری ہے، بڑا باروب چہرہ ہے، موٹیاں موٹیاں اکھاں نے، اگر کسے نو غور نال ویکھ لیندے اللہ جاندا ہے بندہ ڈرن لگ پیندا، ایڈا پیارا عمر ہے۔ اج عمر نے کلمہ پڑھیا ہے تے نبی دیاں یاراں نے نعرہ تکبیر بلند کر دیتا ہے، ورنہ مسلمان لوگ دے پھر دے گھراں چوں باہر نہ نکل دے، کافر انہاں تے بڑیاں سختیاں کر دے، پر میں قربان جاواں نبی پاک نے اسلام دی عزت واسطے اللہ کولو جڑی دعا کیتی، اسلام دی عزت بن کے آیا تے عمر بن خطاب بن کے آیا ہے۔ تے پھر غور کریا جے میرے دوستو، اگلی حدیث اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حضرت عقبہ بن عامر بیان کرتے ہیں، جامع ترمذی اندر حدیث موجود ہے۔ ایک دن نبی پاک بیٹھے نے، فرمایا میرے صحابہ میری گل تے غور کریا جے، آپ فرماندے نے لو کان بعدی نبی لکان عمر بن الخطاب۔ او میرے صحابہ دی جماعت، اگر میں محمد تو بعد جہان اندر کوئی اللہ نبی پیدا کرتا تے عمر بن خطاب نو اللہ نبی بنا دیندا، پر اللہ پاک نے مینوں خاتم النبیین بنایا ہے، اللہ نے نبوت دا دروازہ میں محمد تے بند کر دیتا ہے، نبیاں تو سب تو بعد آن والا میں نبی ہاں، میرے تو بعد کوئی نبی نہیں، اگر کوئی نبی بن کے آندا تے میرا عمر نبی بن کے آندا۔ تے مولانا نے بڑی پیاری بات بیان کی تھی، آندے نے ختم نبوت دا سالار آیا، او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوہے نو ہے مار آیا، نواں نبی جگتے ہن آ کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ تے اگلی بات غور کریں دوستان، آندے نے پیر جگت پھرن جویں برساتی ڈڈیاں، دعوے ہزاراں تے پگان وڈیاں، دعوے ہزاراں تے پگان وڈیاں، پر روڑاں نو کلمہ، پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ عمر میرا نبی بن کے آندا، کیوں میرے نبی نے گل کیتی ہے، آج یہ بھی تفسیر سن لو، اس واسطے دوستان نبیاں دا کم میں بڑی ہمت دے نال، کیونکہ نبیاں تے ازمائشاں بڑیاں آدیاں نے، نبیاں نو ستایا بڑا جاندا ہے، نبیاں نو دکھ بڑے دیتے جاندے نے، تے نبیاں دا حوصلہ بڑا ہوندا ہے، نبی قوت دے اعتبار نال بہت زیادہ قوت والا ہوندا ہے، اور نبی بردبار بڑا ہوندا ہے، نبیاں اندر حوصلہ بڑا ہوندا ہے،
ہے اللہ نے ساریاں خوبیاں حضرت عمر نو عطا فرمائیاں سن۔ آپ دی فکر بھی بہت بہتر، آپ دی سوچ بھی بڑی پیاری، اور آپ دے اندر ہمت بھی بہت زیادہ، آپ اندر قوت بھی بہت زیادہ، اور آپ دے اندر اینا کو حوصلہ سی اور دین نال اتنی محبت سی، کدی دین اندر کدے لچک برداشتی نہیں سن کر دے۔ اے خوبیاں دے نال نوازے اللہ نے فاروق اعظم رضی اللہ تعالی عنہ۔ اور اگلی حدیث تے غور کری میرے دوستان، حضرت عبداللہ بن مسعود بیان کردے نے رضی اللہ تعالیٰ عنہ، حدیث اللہ دے محبوب پیغمبر دی صحیح البخاری اندر حضرت عبداللہ بن مسعود دی گل سنیا نے، آندھنے میرے یارو سن لو، ما زلنا اعزتا منذ اسلم عمرا، اوے لوگو کلے اسلام نو عزت نہیں ملیاں جدوں دا عمر مسلمان بنے آئے، اللہ نے مسلمانوں نو بھی عزت عطا کر چھڈی ہے۔ پہلے سانو ذلیل کیتا جاندا، سانو مارا ماریاں جاندیاں، سانو دکھ دیتے جاندے، سانو ستایا جاندا، پر میں قربان جاواں اے حضرت عبداللہ بن مسعود بیان کردے نے، اللہ دی قسمیں جدوں دا عمر مسلمان بنے آئے اودوں دیاں اللہ پاک نے اساں مسلماناں نو بھی عزت عطا فرما دتیاں نے۔ کیسا پیارا عمر ہے جو مسلمانہ دی عزت بن کے آیا، جو اسلام دی عزت بن کے آیا، اور معمولی دی بات نہیں، میرے پاک محمد دی مراد بن کے آئے، جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ۔ اور اگلی حدیث سنیا رے، اللہ دے محبوب پیغمبر جناب محمد، یار بلند آواز نال کیا کرو، صلی اللہ علیہ وسلم، سنیا جے حدیث میرے نبی دی، مدینے دیاں نا سرداراں دیاں بیویاں، چودھریاں دیاں بیویاں نبی پاک دے نال کوئی گل بات کر رہی سن، تے کچھ انہاں دے مطالبات سن، کچھ باتاں سن، تے دروازہ کھڑکایا گیا، تے میرے مصطفیٰ نے پوچھیا کون ہے دروازہ کھڑکان والا؟ تے جناب عمر آندے نے سونیا محبوبہ میں عمر ہوں۔ آپ نے فرمایا میرا عمر اگے آ جا، تے اے جڑیاں بیبیاں سرداریاں نبی پاک دے کول بیٹھیاں سن، جلدی دے نال اٹھ کے آپ دے گھر چلیاں گئیاں، تے جدوں حضرت عمر داخل ہوئے نا تے نبی پاک مسکرا رہے سن، تے حضرت عمر آندے نے محبوبہ اللہ تانوں ہمیشہ ہی مسکراندا رکھے، میرا محبوب آج بڑے خوش جے۔ فرمایا عمر تیرے آن تو پہلا مدینے دیاں سردارنیاں میرے کو بیٹھیاں سن، گلاں باتاں کر رہی سن، جا تیرا نام سنیا تے ڈردیاں ساریاں گھر اندر داخل ہو گئی ہیں۔ تے حضرت عمر بلند آواز نال آندے نے اوے اپنی جان دیاں دشمنوں، عمر دا کی مقام ہے؟ مقام تے اللہ دے محبوب پیغمبر دا، تسی میرا حیا نہیں سی کرنا بلکہ مدینے والے مصطفیٰ دا احترام کرنا سی۔ تے بیبیاں بول کے آندیاں نے عمر نبی پاک دا تے مزاج بڑا نرم ہے، انہاں دے کول بیٹھ کے تے اسی گلاں کر لینیاں، عمر تیرا مزاج بڑا سخت ہے، سانوں تیرے کول ڈر بڑا آندا ہے۔ جدوں میرے مصطفیٰ نے گل سنی نا عورتاں دی، آپ فرماندے نے عمر میرے ول ذرا متوجہ ہو، کی فرمایا میرے مصطفیٰ نے ذرا سنیا رے، آپ فرماندے نے والذی نفسی بیدہ، او میرا عمر مینو اس اللہ دی قسم ہے جن دے قبضہ قدرت اندر میں محمد دی جان صلی اللہ علیہ وسلم، آپ فرماندے نے او میرا عمر اے تے مدینے دیاں عورتاں نے، او میرا عمر جڑے رات تو جا رہا ہوئے تیرا تا سامنا شیطان بھی نہیں کردا، عمر تیرا تا سامنا شیطان بھی نہیں کردا، ابلیس نہیں کردا، تو جڑے رات جا رہا ہوئے شیطان تیرا رستہ چھڑ دے، او راہ چھڑ کے تے دوجے راہ لگ جاندا ہے۔ اوے میرے مصطفیٰ نے قسم چک کے گل کیتی، شیطان ڈردا ہے تے جناب فاروق اعظم کو ڈردا ہے، تے خدا جاندا ہے
ساڈے رنگیاں بندیاں تے شیطان سواریاں کر لیندا ہے، بڑے بڑے ورگ لا لیندا ہے، بڑے بڑے گناہ کروا دیندا ہے۔ عمر تیری عظمت دے کیا کہنے کہ تیرا سامنا ابلیس بھی نہیں کرتا۔ دعا کرو اللہ عمر دی سچی محبت نصیب فرما دے۔ اور سنو عمر دا مقام کیے، صحیح البخاری اندر حدیث موجود ہے، حضرت ابو ہریرہ بیان کردے نے رضی اللہ تعالیٰ عنہ، آپ فرماندے نے میرے صحابہ، او میرے صحابہ جمع ہو جاؤ، آج میں تہانوں اپنا ایک خواب سناواں۔ میرے صحابہ میں تہانوں اپنا خواب سناواں تے میرے نبی فرماندے نے آنا نائم، او میرے صحابہ میں ستا ہویا سا۔ صحیح البخاری دی الفاظ نے آپ فرماندے نے رائیتونی فی الجنہ، اللہ پاک نے میں محمد نو ستیاں ستیاں جنت وکھائی ہے۔ میں محمد نو صلی اللہ علیہ وسلم نو اللہ نے خواب اندر جنت بخائیے تے آپ فرماندے نے میرے صحابہ جبریل میرے نال نال تے میں کی ویکھیا ہے، ایک بی بی ہے، ایک محل دے ایک کونے اندر بہ کے وضو بھی کر دی ہے۔ محل بڑا عالی شان ہے، محل بڑا خوبصورت ہے، ان دا ڈیزائن بڑا پیارا ہے، ان دے رنگ بڑے پیارے نے۔ تے میں جبریل کو پوچھنا، اے میرا جبریل ذرا مینوں اے دسنا آ جڑا محل اللہ نے کندے واسطے بنایا ہے؟ جبریل محل اللہ نے کندے واسطے بنایا ہے؟ تے جناب جبریل آندے نے سونیا محبوبہ اے تہاڈا خادم، اے تہاڈا غلام حضرت عمر بن خطاب، اللہ نے اے محل عمر بن خطاب دا بنایا ہے۔ تے نبی پاک فرماندے نے محل دی ڈیزائن بڑی پیاری ہے، میرا دل کردا سی میں محل اندروں بھی جا کے ویکھاں، پر مینوں عمر دی غیرت یاد آ گئی۔ عمر بڑیاں غیرتاں والا ہے، اللہ دی قسم ہے غیرت مند ہے کہ میرا نبی بھی آندا عمر غیرتاں والا ہے۔ میں نے عمر دی غیرت یاد آ گئی۔ آپ فرماندے نے میں جناب عمر نو دسیا، اوے میرا عمر میں جنت اندر تیرا محل ویکھیا ہے، میرا دل کردا سی میں اندر چلا جاواں، پر عمر مینوں تیری غیرت یاد آ گئی۔ حضرت عمر ٹائم مار کے روون لگ پئے، آندے سونیا محبوبہ تسی اندر چلے جاندے، میں عمر نے تواڈے کولوں غیرت کرنی سی؟ سونیا تسی ضرور میرے مکان اندر، میرے گھر اندر، میرے محل اندر ضرور داخل ہوندے، اور خدا دی قسمیں اور جندہ محل جنت اندر جنیاں گوائیاں مدینے والا مصطفیٰ دے رہے، اس عمر دی شان تے عظمت دے کیا کہہ رہے، اور اندروں تے باہروں کالے آ تیری تے قسمت اندر ہے ہی بد نصیبی ہے، تیرے تے سینے اندر اللہ نے بغض رکھے ہے، محبت رکھی کوئی نہیں۔ اور اونا صحابہ دا جنہ دی شان اندر اللہ نے قرآن کریم آسمان تو اتار دیتا ہے۔ اور خدا جاندہ کون عمر؟ آؤ میں تو ہنو دساں کون عمر؟ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ۔ حدیث سنیا رے مسند امام احمد اندر، جامع ترمذی اندر صحیح سند نال حدیث موجود ہے۔ تے نبی پاک ایک دن بیٹھے نے، فرمایا میرے صحابہ آؤ میں تہانوں اپنے عمر دی گل سناواں۔ صحابہ کہندے نے محبوب سونیا ضرور گل سناؤ۔ آپ فرماندے نے ان اللہ جعل الحق علی لسان عمر و قلبہ، او میرے صحابہ میرے اللہ نے، نبی پاک فرما رہے ہیں او میرے صحابہ میرے اللہ نے میرے عمر دی زبان تے میرے عمر دے دل تے حق اتار دیتا ہے، حق نو جاری فرما دیتا ہے۔ فرمایا عمر جدوں بھی بولدا ہے حق ہی بولدا ہے، عمر جدوں بھی سوچدا ہے حق ہی سوچدا ہے۔ سبحان اللہ، گواہیاں دین والا نبیاں دا سردار ہے، اوے اماماں دا امام ہے، امام اعظم، امام الانبیاء، خطیب الانبیاء جناب محمد مصطفیٰ
صلی اللہ علیہ وسلم آپ فرما رہے ہیں لوگوں میرے عمر دی زبان تے میرے عمر دے دل تے اللہ نے حق نو جاری فرما دیتا ہے۔ اوے حق والا عمر آؤ سنیا نے کنے کو حق والا ہے؟ آج عمر وقت دا بادشاہ ہے، کدی عمر میرے مصطفیٰ دا صحابی ہے، آج میرے مصطفیٰ دنیا دے اندر موجود نہیں، آج میرا ابو بکر دنیا دے اندر موجود نہیں، آج مسلمانہ دا امیر المومنین تے جناب عمر، خلیفۃ المسلمین تے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ، مستدرک حاکم دے اندر بات موجود ہے، وظائف لائے جا رہے ہیں، وظائف مانا وظیفہ مقرر کیتا جا رہا ہے، صحابہ دا نام لکھے جا رہے ہیں، حضرت اسامہ بن زید دا نام آیا، حضرت اندہ کنہ کو وظیفہ لا دئیے، فرمایا 4000 درم لکھ دیو، حضرت اسامہ بن زید دا 4000 درم لکھوایا، تے حضرت عبداللہ بن عمر دیاں واریاں آئیاں، اے سکا بیٹا ہے حضرت عمر دا، حضرت اندہ وظیفہ کنہ لائیے، فرمایا 3000 لاؤ، نبی دے صحابی دا 4000 تے اپنے بیٹے دا 3000 تے حضرت عبداللہ بن عمر بولے آندنے ابا جی میری گل سنیا جے او کیڑی خوبی ہے جڑی حضرت اسامہ اندر ہے تے میں ابن عمر اندر کوئی نہیں، او کیڑا مقام ہے جڑا اللہ نے حضرت زید نو دیتا ہے تے میرے بابے عمر نو نہیں دیتا، او کیڑا مقام ہے؟ آپ فرماندے نے عبداللہ سن لے تیرے نالو زیادہ نبی پاک حضرت اسامہ نال پیار کر دے سن، اور پترا میں بیٹا ہوندے ناتے نہیں ویکھ رہا، میں تے اپنے مصطفیٰ دی محبت ویکھ رہا، جنہ جنہ نال میرے نبی نو پیار اونا نال میں عمر نو پیار، اور جڑے میرے نبی دے پیارے سن او میں عمر دے بھی پیارے نے۔ اوے عبداللہ تیرے نالو زیادہ اسامہ نو نبی پاک پیار کر دے سن، تے ہوندا جڑا بابا زید جنیاں محبتاں نبی پاک حضرت زید نال کر دے سن او محبتاں تیرے بابے نال کوئی نہیں سی، اس واسطے اسامہ دا 4000 ہے تے تیرا 3000 ہے۔ تے اگلی بات سنیا رے امیر المومنین جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آؤ حکمران کی نوادے نے، اور سنیا جے میرے دوستو مدینے دا بازار ہے، حضرت اسلم حضرت فاروق اعظم دے نال نے فرمان نے ایک بی بی نے اشارہ کیتا ہے بازار دے اندر وقت دا بادشاہ جا رہا ہے، وقت دا حکمران جا رہا ہے، ایک بی بی نے اشارہ کر کے کھلار لیا حضرت جی میری گل سنیا جے، حضرت میں بیوہ عورتاں میری گل سنیا جے، حضرت میرا خامد فوت ہو گیا ہے، حضرت میرے چھوٹے چھوٹے بچے نے، کمان والا کوئی نہیں، کار اندر فاقے شروع ہو گئے نے، حضرت میرا دل کرتا ہے مینوں کو جاتا کر دیو کیتے میرے بچے بھوکے نہ مر جان۔ آج ماپیاں دیاں اندراں، آج ماپیاں دا دل، اوے جوانوں اللہ دی قسم اولاد دی خاطر ماں باپ کا دی اونا دروازیاں دے بھی چلے جاندے نے جتھے جان تے دل نہیں کرتا، جتھے غیرت نہیں ماندی، پر ماں پہ اللہ جان دے آپ دی اولاد دیاں خوشیاں دی خاطر او دروازہ بھی جا کے کھڑکا دیں دے کہ میرے پتر دا دل نہ دکھے، میرا پتر ناراض نہ ہوئے، میرے بیٹے نو خوشیاں مل جان۔ اوے جوانوں اج تہاڈا ویلا اپنے ماں باپ نو خوشیاں دیا کرو، اپنے ماں باپ دا دل راضی کریا کرو، اللہ جاندا تسی ماپیاں دے دل دنیا تے راضی کرو گے آسمان دا رب آسمان تے بیٹھا راضی ہو جائے گا۔ اے بی بی آندی حضرت میرا خامد فوت ہو گیا ہے، میرے چھوٹے چھوٹے بچے نے، حضرت گھر اندر فاقے نے، اینو آندے جے وقت دا حکمران تے نال پتہ کی آندی اینڈ تے جا کے حضرت میں تہانوں دساں میں خفاف بن اماد دی بیٹھیاں تے میرا بابا نبی پاک دا او صحابی ہے جڑا صلح حدیبیہ اندر بھی موجود سی،
جدو صحابہ نے نبی پاک دی حدیبیہ دے مقام تے بیعت کیتی سی، انہاں دے اندر میرا بابا بھی موجود سی۔ حضرت عمر نے آرڈر جاری کر دیتا، جلدی دے نال ایک اٹھ منگایا۔ غور کریا جے میرے دوستو، اینو بادشاہ دے نے، اینو حکمراناں دے نے، جڑا گلیاں بازاراں دے اندر بیوہ عورتاں دیاں وی گلاں سن لوے، جندے چار چفیرے پیرے ہی کوئی نہیں، اور جنہوں ماریاں بندیاں دا بھی بڑا خیال ہوئے کہ میرے ملک اندر ایسے لوگ بھی موجود نے۔ جلدی دے نال ایک اٹھ منگوایا، اندے تے 2 بوریاں گلا لا دیتا، غلہ لا دیتا گیا ہے۔ انہاں بوریاں دے درمیان اندر کپڑے اور کھان پین والیاں چیزاں اور درم و دینار بھی رکھ دیتے نے۔ ان دی نکیل، ان دی مہار حضرت فاروق اعظم نے اس بی بی نو پکڑا دیتی ہے، فرمانے نے جا بی بی لے جا تے جنی دیر تک ختم ہوئے گا ادو پہلا پہلا اللہ تینوں اندے نالوں بہتر ہور رزق عطا فرما دے گا۔ اے نہیں کہ دوبارہ تینوں میرے بوئے تے آن دی لوڑ ہی کوئی نہیں، فرمایا ہے تیرے کو ختم نہیں ہوئے گا، اللہ اور بہتر رزق عطا فرما دے گا۔ تے جڑا بندہ نال انعام اے بولیا، آندا حضرت اے عورت نو تسی تھوڑا بھی دے دیندے تے راضی ہو جاندی، تساں اٹھ بھی دے دیتا، 2 بوریاں غلہ بھی دے دیتا، کپڑے بھی دے دیتے، درم و دینار بھی دیتا، نال کھان پین والیاں چیزاں بھی دے چھڑیاں نے، حضرت بہت زیادہ دے دیتا رے۔ آپ فرماندے نے اوے میرے ساتھیا تینوں پتہ کوئی نہیں، میں ویکھیا ہے کافراں دے نال ایک جنگ لڑی جا رہی سی، او جناب قلعے اندر بند ہو گئے، ایندا بابا ایندا بھائی انہاں نے قلعے دا محاصرہ کر لیا، انی دیر تک محاصرہ جاری رکھیا جنی دیر تک اللہ نے فتح نہ کر چھڈی۔ تینوں کی پتہ ہے بیٹی کنا دی؟ آوی ایک مسئلہ یاد رکھے آجے، کدی اولاداں دے کولوں وہ حق نہیں ادا کیتے جاندے، کدی اولاداں کولوں کمیاں رہ جان تے انہاں دے بڑیاں دی وجہ تو انہاں دا حیا کر لیا کرو کہ یارے بیٹا کیندا ہے یا بیٹی کیندی ہے۔ اس بی بی نے پہلا گلاں سنائیاں نے، اینڈ تے جا کے اپنا تعارف کرایا ہے، حضرت میں خفاف بن ایمان دی بیٹیاں۔ تے حضرت عمر نے جلدی دے نال انہاں تامن کیتا، او بھائی کسے دا باپ بڑا نیک ہوندا ہے، کسے دا دادا بڑا نیک ہوندا ہے، خاندان دے اندر ہوندا ہے ایک نام ہوندا ہے، علاقے اندر ہوندی ایک عزت ہوندی ہے۔ اوے لوگو انہاں بڑیاں دی وجہ تو چھوٹیاں دا احترام کر لیا کرو، محبت نال پیار نال کدی پیش آ جایا کرو، اور اندا صلہ اللہ دنیا اندر بھی دے گا، اگلے جہان اندر بھی دے گا۔ اور تیسری بات سنیا رے، حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ وقت دے بادشاہ نے، میں دسنا ہے چاہنا کہ بادشاہ کنوں آندے نے، حضرت ابو مالک رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، فرماندے نے مدینے دیاں عورتاں واسطے حضرت عمر نے کچھ چادراں منگوائیاں، گل غور نال سنی میرے دوستا، مدینے دیاں عورتاں واسطے حضرت عمر نے کچھ چادراں منگوائیاں، انہاں نو تقسیم کر دتیاں، تقسیم کردیاں سب تو جڑی قیمتی چادر ہے، سب تو خوبصورت جڑی چادر ہے او ایک بچ گئی ہے، تے ایک بندہ بول کے آندا ہے حضرت اپنی بیوی نو تحفہ دے چھڈو۔ حضرت چادر بڑی پیاری ہے، حضرت اندہ رنگ بڑا پیارا ہے، اندہ ڈیزائن بڑا پیارا ہے، اپنی بیوی نو تحفہ دے دیو۔ فرمان لگے نہیں میری بیوی نالو زیادہ ام سلیت اے صحابیہ میرے پاک پیغمبر دی، فرمان دے نے ام سلیت دا سب تو زیادہ حق ہے، میری بیوی نالو زیادہ میرے مصطفیٰ دی صحابیہ خاتون دا زیادہ حق ہے۔ تے بندہ بول کے آندا حضرت کیڑی وجہ تو اس بی بی دا حق بہت زیادہ ہے؟ آپ فرماندے نے تینوں پتہ کوئی نہیں، میں اپنیاں گناہگار اکھاں دے نال ویکھیا ہے، اے بی بی میدان احد اندر جدوں مسلماناں دی جنگ جاری سی، اے بی بی مشکاں بھر کے پانی دیاں لے آ کے مجاہداں نو پیا رہی سی۔ او میرے نبی دے صحابہ نو اے بی بی جنگ اندر پانی پلا رہی سی، اس واسطے اے چادر میں ام سلیت رضی اللہ تعالی عنہا واسطے رکھی۔ اندازہ کرو میرے مصطفیٰ دے
صحابہ نال کنا پیار، صحابیاں نال کنا پیار، اس واسطے کہ انہوں نے دین واسطے قربانیاں بڑیاں دیتیاں نے۔ دوستو انہوں حکمران آندے نے، انہوں وقت دا بادشاہ آندے نے۔ اور اگلی بات غور کرے آجے، بادشاہ ہون دے باوجود، امیر المومنین ہون دے باوجود صحابی آندہ ہے اللہ نال تعلق کنا کوئے، قرآن پڑھ دے ہیں رکت کیسی تاری ہوندی۔ آؤ ایک بات سنو تے بات نو مکمل کرا۔ اے صحابی کہندہ ہے حضرت عمر مصلی تے کھلو کے جماعت کروا رہا سن، حضرت عمر امام بھی نے، حضرت عمر وقت امام بھی نے، وقت حکمران بھی نے، امام بھی ہے حکمران بھی ہے، مصلی تے کھلو کے جماعت کروا رہے نے۔ صحابی آندہ ہے مینوں جگہ ملی ہے تے آخری صف اندر ملی ہے، مینوں جگہ آخری صف تے ملی ہے۔ تسی خود اندازہ کر لیا کرو کہ ساڑیاں جمعے اندر کنیاں صفحہ ہوندیاں نے تے نماز اندر کنیاں ہوندے نے، اسی بھی مسلمان ہاں۔ اللہ سانو پکا نمازی بنا دے، اچھی نہ بولیا رے کتے بن نہ جائے رے کتے، اللہ سانو پکا نمازی بنا دے، یا اللہ سانو گرمیاں سردیاں دا نمازی بنا دے، یا اللہ غریبیاں امیریاں دا نمازی بنا دے، تے یا اللہ جماعت دا نمازی بنا دے۔ آپ پتہ نہیں کنے مسئلہ سناتا بندہ ہے گھری بھی نماز پڑھ سکتا ہے۔ نبی پاک نے فرمایا تندرست بندے دی گھری نماز نہیں ہوندی، تے انہوں پوچھو بھی کی کرنے لگا ہے میں نماز پڑھوں گا، نبی پاک آندے نے گھری ہوندی نہیں تے اندے کو پوچھو آندہ میں نماز پڑھوں گا۔ واہ سبحان اللہ، نبی پاک آندے نے ہوندی نہیں، نماز ہی نہیں ہوندی تے آندہ میں نماز پڑھوں گا۔ بھائیا گھراں دے اندر نمازاں نہیں دے ہوندیاں، پویں تو ساری زندگی پڑھی جا، تو اپنے آپ نو نمازی سمجھی رکھ، نبی پاک نے فرمایا تیری نماز ہوئی نہیں۔ اللہ سانو مسئلہ سمجھن دی توفیق عطا فرما۔ صحابی کہندہ آخری صف اندر میں نو جگہ ملی ہے تے میں کی سندا پیام حضرت عمر قرآن کریم دی سورہ یوسف دی تلاوت پہ کر دینے، سورہ یوسف دی تلاوت تے پڑھ دیاں جدو اس مقام تے آئے نا انما اشکو بسی وحزنی الاللہ وَأَعْلَمُ مِنَ اللَّهِ مَا لَا تَعْلَمُونَ۔ انما اشکو بسی، اس آیت نو بار بار پڑھی جاندے نے، نالے روئی جاندے نے، نالے ٹھاواں ماری جاندے نے۔ اے صحابی کہندا ہے اللہ دی قسم مینوں آخری صف اندر حضرت عمر دیاں ہاواں سنائی دے رہیاں سن۔ آج وقت دا امام اور وقت دا حکمران قرآن پڑھتا پیا ہے، اے او بات ہے جدو بھراواں نے آ کے آکھیا کہ بنیامین نو مصر دے بادشاہ نے اپنے کول رکھ لیا چوری دے الزام اندر، تے بابے دا ایک پتر تے پہلے ہی غائب سی تے دوجا مصر اندر رکھ لیا گیا، تے بابا اج بڑا دکھیار ہویا، آندا انما اشکو بسی و حزنی اللہ، میں تے اپنا غم رب دے سامنے پیش کرنا، میرے غم نو سمجھ سکتا ہے تے میرا رب بھی سمجھ سکتا ہے۔ حضرت عمر ایت پڑھی جاندے نے نالے روئی جاندے نے۔ دعا کرو اللہ سانو بھی ایسا حکمران نصیب فرما دے جن دے دل اندر رعایا واسطے بھی کوئی قدر و قیمت ہوئے، اور ماڑیاں بندیاں دا بھی کوئی خیال کرن والا ہوئے، ماڑیاں بندیاں دے کوئی ترس کھان والا ہوئے۔ اللہ نیک حکمران عطا فرما دے۔ اور دوستو اللہ پاک ساڑھے دلان دی اندر صحابہ دی محبت، خاص کر کے اصحاب ثلاثہ دی محبت، جناب فاروق اعظم، جناب عثمان غنی، جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ، اللہ انہاں صحابہ دی اور میرے مصطفیٰ دے سب صحابہ دی اللہ سچی محبت نصیب فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔